حضور میاں صاحب بولے آپ فرماندے نے کالیے کوئلے اے وقت کوئلے تے نہ بول غماں دی بولی نہ وس تیرے تے نہ وس میرے تے لکھیا پہ گیا جھولی بھئی یہ دنیا اس دنیا کسے نال وفا نہیں کیتی اس دنیا تو ہر کسے اپنے محبوب تو جدا ہونے اس نو محبوب بنائیے